توجہ کریسو۔ تیری ہر تقسیم تے راضی ہائیں، سانوں مݨ کے دے بھاویں تول کے دے۔ تیری ہر تقسیم تے راضی ہائیں، سانوں مݨ کے دے بھاویں تول کے دے۔ تیرے کئی دروازن دیوݨ دے، جیڑھا دل آکھئی در کھول کے دے۔ اساں ہاشمی منگݨا اے تیں کولوں، چپ کر کے دے یا بول کے دے۔ چھت پاڑ کے دے، بھوئیں چیر کے دے، بھاویں ہک ہک داݨا گول کے دے۔ واہ جی واہ۔ تے اس بعد، جوڑے جو پہلے بنتے ہیں عرشِ برین پر، ایک دن ضرور آتے ہیں وہ بھی زمین پر۔ جیڑھے دن باہر آندے ہن تے آئے، انہاں دی نذر، توجہ کریسو، میں ہݨ وی دو شعر لکھے، دو لائناں لکھیاں کہ جیندے آیاں ہاشمی ہاں ٹھریا ای، انہاں جدݨ جہاز تے چڑھنا ہے۔ جیندے آیاں ہاشمی ہاں ٹھردا ای، انہاں جدݨ جہاز تے چڑھنا ہے۔ اساں غم دی تار حویلی وچ جا جدݨ نماشی وڑنا ہے۔ وت کے ہوسی، یاد آؤسی جا وت پردیسیاں دی، اساں دکھدیاں راہݨا سڑنا ہے۔ تے کی ہوسی، ساݙے ٹردیاں پیر ڈلا ویسن، ساݙا ساہ حلقوم وچ اڑنا ہے۔ شالا کوئی آوے تے مڑ ونجے نہیں۔ ایسا نہیں آہدا، لیکن مجبوریاں وی ہوندیاں۔ کوئی آیا ہے تے ٹر پیا ہے۔ کافی عرصہ گزر گیا ہے، واپس نہیں آیا۔ پچھوں سد مار کے آہدا ہے کہ تینوں پتہ کوئی نہیں پچھوں حسناں کتنیاں ہوندیاں۔ اس کوئی سد نہیں سݨیا، آپ ٹر پیا، دریا دی مݨ تے گیا ہے۔ اندازہ ہویا کہ اتھوں کوئی آ جا رہیا ہے، اتھوں جھاکݨ لگا، پاݨی تار آ، گوتے آئے، کوئی مݨ تے ودا ہئی، اس نوں کڈھ لیا۔ آہدا ہݨ میں ٹھیک ہاں۔ اس وقت رکھ چا ماریا، اس وقت کڈھیا کوئی کملا سیاݨا جیہا۔ تے تری واری اس کڈھیا تے او آہدا ہے، بڈھݨ لگا تے سد مار کے آہدا ہے، او کدی آلیا وت مجبور دی پاروں تکلیف تے کر ہک واری۔ کدی آلیا وت مجبور دی پاروں تکلیف چا کر ہک واری، میری حسناں دے طوفان دے وچ گئی صبر دی پاٹ سنداری۔ اونوں آکھیں ہاشمی نکھڑ کے تیتھوں، او لڑھی امدی ای سنگت پیاری، اٹھی اگلے پتن تے سائیں بݨ ونج، ملݨے چھیکڑی واری۔ سائیں، تہاڈیاں ڈھیر ساریاں محبتاں۔ کوئی کلھا ستا پیا ہے، کمرہ بند ہے، سجݨ دی یاد آئی ہے، حسن آجاد ہو گئی ہے، دروازہ کھڑکیا، دل لگدا ہے، پتہ کرے نا کوئی آیا تاں نہیں۔ ارادہ کیتا اٹھیوݨ دا، اس توں بعد دل بڑا مجبور کیتا ہے۔ تے دل نوں آہدا ہے، پراں سائیں پاؤ گزرے ویلیاں دے، تینوں خواب کناں دے آئے ہونے۔ پراں سائیں پاؤ گزرے ویلیاں دے، تینوں خواب کناں دے آئے ہونے۔ تینوں ٹنگی ہوئی اکھ دی چوکھٹ تے تصویر مغالطے لائے ہونے۔ انہاں ہاشمی نویاں سنگتاں دے مسے ہݨ ونج حلف اٹھائے ہونے۔ ایڈیاں راتیں چیر کے کون امدئی جے تاک ہوا کھڑکائے ہونے۔ وقت تبدیل ہوندے ہن۔ کوئی وقت اینجھا آیا ہے، آہدا ہے جداں جاݨدے آئے، اوداں قسم خدا دی، تہانوں ملک توں ڈھیر جݨیندا ہئی۔ پتہ لگیا تہاڈے آوݨ دا، تہاڈے راہ تے آݨ بہیندا ہئی۔ اوداں ہاشمی ہجر دے ترکلے تے دل پھونیاں وانگ ولی دا ای، او بھل ونجدے جداں مگر تہاڈے دراکھو وچ مار چھوڑے۔ سائیں، ہک دوست دی مینوں فرمائش ہوئی۔ ایہہ تھوڑی توجہ کریسو۔ دو سہیلیاں دے حوالے نال، ہک غریب ہے، ہک غریب سہیلی ہے، ہک امیر سہیلی ہے۔ غریب سہیلی امیر سہیلی نوں ملن واسطے آئی ہے۔ آہدی، سنا کے حال احوال ہے، بڑے دناں توں بعد ملی آں۔ اس کوئی توجہ نہیں کیتی۔ جدوں اس دوبارہ پچھیا، بھئی تیرا کی حال ہے؟ او کی آکھدی ہے، کہیں شے دی بالکل تھوڑ وی کائی نہیں، انج راج نصیب کرائے نوں۔ اے ڈٹھی نی گل اچ ہار میرے، کجھ رکھ آئیاں کجھ پائے نوں۔ ہک ہور ڈیزائن بازار اچ آیا ای، دو گجرے کل بنوائے نوں۔ او زیور ہاشمی یاد وی کئی نہیں، جیہڑے زندگی نال ہنڈائے نوں۔ غریب سہیلی گل سنی ہے۔ ہاشمی صاحب، دیہہ تے رات والا مقابلہ، بڑی فرمائش ہے۔ ٹھیک ہے، میں تعبیر کریساں۔ اے دو شعر سن میرے حوالے نال۔ غریب سہیلی رو پئی ہے۔ آہدی، کیوں رو پئی ہے؟ تیرے گھر بنوائے نوں دکھ لگ گئی ہے، ڈھڈ وچ پیڑ ہو پئی ہے؟ آہدی، نہیں، میں تاں دعا کریندی ہاں، اللہ تینوں ہور وی دیوے، تے وت رو کیوں پئی ہے؟ توجہ ہے؟ روݨ دی وجہ دساں؟ ہاں۔ آہدی، کنڈیاں دے کلف پرانے ہو گئے، چھڑی پتل دی تار نہ لدھی۔ کنڈیاں دے کلف پرانے ہو گئے، چھڑی پتل دی تار نہ لدھی۔ ہنجوں لڑھیاں انج رخساراں تے، سوئی رکھݨ دی تھار نہ لدھی۔ انج موسم پرتے زندگی دے، رت مست بہار نہ لدھی۔ جداں ہاشمی مرݨ تے دل بݨیا، سارے شہر اچ زار نہ لدھی۔ بڑی پریشان ہو کے، مایوس ہو کے باہر نکلی ہے۔ اس محلے دیاں لڑکیاں پچھیا، بڑے دوروں آئیاں ہوندن، جھب جھب ہٹی ویندی ہے، کوئی امداد، سپورٹ، کوئی ہمدردی۔ آہدی، اج ہاشمی کہیں دی چوکھٹ تے مینوں کئی مجبوری لے گئی۔ میں دکھ بھگتے اوہدی جھولی وچ او داج کھلار کے وے گئی۔ کئی کنگن ہار ہمیل تے جھمکے، او چھاپ مچیندی رہ گئی۔ اوہنوں پے گئی اپنے زیوراں دی، مینوں اپنے آپ دی پے گئی۔ میری کوئی امداد سپورٹ نہیں ہوئی۔ او باہر نکلی ہے، آہدی، ایہہ بعد مینوں طعنہ دیسن۔ بڑا پیار کیتا ہے، ہاں نال لایا ہے، بوچھݨ نال ہنجوں بوجھیاں تے اپنے کن وچ جھمکا لاہ کے اس دے کن وچ پاوݨ دا ارادہ کیتا ہے۔ آ میرے نال تے توں کیویں ٹر پئی؟ اس غریب تے خوددار سہیلی ہتھ پچھاں ہٹایا ہے۔ آہدی، لکھاں موسم گزر بہار دے گئے، جیہڑے کھلنے ہن پھل کھل گئے۔ لکھاں موسم گزر بہار دے گئے، جیہڑے کھلنے ہن پھل کھل گئے۔ چھڑی زلف دی نوک سنوار نہ سگیوم، پھکے پائے رخسار دے تل گئے۔ لڑھے ہاشمی خواب جوانیاں دے، ترٹ میں مسکین دے دل گئے۔ ہن میں کے کرنا ہے جھمکیاں نوں، جداں باہر ہی سیپ کے مل۔ بڑیاں ڈھیر ساری محبتاں۔ مہربانی۔ جی مہربانی۔ ڈھیر سارے دوستاں دی فرمائش ہے۔ دن تے رات دا مکالمہ۔ دن وی اللہ دی مخلوق ہے، رات وی اللہ دی مخلوق ہے۔ اور موقع انج ہوندا ہے کہ دن ہووے تاں رات نہیں ہوندی، رات ہووے تاں دن نہیں ہوندا۔ لیکن اک اتفاق ہویا ہے، کراس ہویا ہے کہ رات ڈگدی تے آ رہی ہے، دن ڈگدی تے جا رہیا ہے۔ اک معمولی جیہا کراس ہویا ہے۔ دن رات نوں ویکھ کے آہدا، توں کوجھی کتنی ہے، توں کالی کتنی ہے، توں نہ ہوندی تاں کی ہے، اللہ دی باقی مخلوق تھوڑی ہے۔ رات آکھدی، توں مینوں کی آکھنا چاہنا، توں اپنا کر، میں اپنا کر رہی ہاں۔ دن فیر ایہی گل کیتی ہے۔ رات آہدی ہے کہ ہن توں آکھنا کی چاہنا ہے؟ ڈینہہ آہدا ہے کہ جدن آدم دا بت خالق بنایا ہا کدے نہ آیا۔ جدن آدم دا بت خالق بنایا ہا کدے نہ آہی، جداں سجدہ ملائکاں توں کرایا ہا کدے نہ آہی، جداں پکھیاں کولوں ابرھہ مرایا ہا کدے نہ آہی۔ چھری ہیٹھوں پیغمبر نوں بچایا ہا کدے نہ آہی، فتح خیبر علی کولوں کرایا ہا کدے نہ آہی۔ کرایا ہا کدے نہ آہی۔ توں کالی رات کوجھی ہیں، تیتھوں ایہہ لوگ ڈردے ہن، تیری آڑ اچ قتل ریزی تے چوری لوگ کردے ہن۔ توں نہ ہوندی تاں کی ہے، میں ہوندم تاں ٹھیک ہے۔ رات آہدی بس ایہو کجھ، اگے پچھے کوئی تے کوئی نہ۔ ایہہ محبت ہے۔ رات دا جواب وی سننا۔ رات آہدی ایہہ دس کہ آدم دا بت بنیا فیر وی توں، سجدہ ہویا فیر وی توں، چھری ہیٹھوں اسماعیل بچایا فیر وی توں، سارے کم تیرے ہویاں ہوئے، تے کجھ کم ہور وی ہن۔ کیہڑے؟ رات پچھدی ہے کہ جداں سیداں نے گھر وسدا لٹایا ہا تاں کتھ ہاویں؟ جداں سیداں نے گھر وسدا لٹایا ہا تاں کتھ ہاویں، جداں کربل دی نگری نوں وسایا ہا تاں کتھ ہاویں؟ جداں کربل دی نگری نوں وسایا ہا تاں کتھ ہاویں؟ اداں کتھ ہاؤں جداں لاشاں اتے امت بھجائے گھوڑے۔ اداں کتھ ہاؤں جداں غازی نے دوویں بازو کٹا چھوڑے۔ اداں کتھ ہاؤں جداں تقدیر ایہہ مضمون لکھیا ہا جو پیو نے پتر دے سینے چوں پھل برچھی دا چھکیا۔ اداں کتھ ہاؤں جداں تقدیر ایہہ مضمون لکھیا ہا جو پیو نے اپنے پتر دے سینے وچوں پیو برچھی دا پھل چھکیا ہا۔ صحیح۔ بڑی پرانی ہے، میں پڑھ گیا۔ اداں کتھ ہاؤں جداں تقدیر ایہہ مضمون لکھیا ہا جو پیو نے پتر دے سینے چوں پھل برچھی دا چھکیا ہا۔ اداں کتھ ہاؤں جداں قاسم دے سہرے رل گئے سارے۔ اداں کتھ ہاؤں جداں اصغر نوں حرمل تیر پئے مارے۔ 3 توں بے قصوراں نے جداں فریاد کیتی ہا، توں ہتھوں لفظ سکا چھوڑے، توں ایہہ امداد کیتی ہا۔ سن۔ خدا نے عرش اپنے نوں سجایا ہا تاں رات آہی، نبی نے بھارا امت دا جے چایا ہا تاں رات آہی۔ تیری شوخی طبیعت ہے، تینوں پئی ہوئی ہے دم آلی، خدا نے مینوں کیتی ہے عطا مکل شرم آلی۔ اوہدی فطرت مثالی ہے، اوہدی سیرت مثالی ہے، اوہدی کملی وی کالی ہے، میری صورت وی کالی۔ کیا بات ہے۔ صحیح۔ دل پورے جسم دا بادشاہ ہے۔ رات دا کوئی وقت ہے، دل دے گھر کوئی شور ہویا ہے، ہنجو نوں پتہ لگا ہے، اکھاں چ پھریاں کہ دل دا پتہ کریے خیر تاں ہے۔ جدوں باہر نکلیاں تے اکھیں ہنجو نوں پچھدیاں، او بھائی جدے ویندیاں پئیاں، اوہدا راہ ہی جاندی ہو۔ اس طرح کرنا ہے، تے اے کھبی سائیڈ توں نکلنا ہے، تے ایتھوں ونج کے نا، تے اے اتنے صفحہ تے اوہدا گھر ہی نے، تے پتہ کرو۔ جدوں انہاں رستہ دسیا نا، تے پچھے پرتی کے ہنجو اکھیں نوں آہدیاں کہ سانوں کرو نہیں سیدھے انگلیں دے، بھلا اساں کے آ بن جانا ہے۔ سانوں کرو نہیں سیدھے انگلیں دے، بھلا اساں کے آ بن جانا ہے۔ سانوں ٹردے قافلے دس لیندن، اساں لیندیاں ویکھ نوانا ہے۔ سانوں ہاشمی کون سفیل تے رکھدا ہے، اساں بنیاں ہی لڑھن دے کان آئے۔ سانوں ہاشمی کون سفیل تے رکھدا ہے، اساں بنیاں ہی لڑھن دے کان آئے۔ سانوں کائی نہیں لوڑ کچاویاں دی، اساں اپنے آپ پران آئے۔ نہیں، تھوڑا جیہا بہت چینج ہو گیا نا جی۔ اک نظم توصیف جمال دے حوالے نال کہ کسے فلک دے چن نوں ونج دسیا، اج کہیں دا نکھر پیار گیا۔ کہیں فلک دے چن نوں ونج دسیا، اج کہیں دا نکھر پیار گیا۔ توں مست ہیں اپنی مستی وچ، کوئی چانن باہر کھلار گیا۔ چن فلک دا چا کے کاوڑ توں جذبات وچ آ تلوار گیا۔ میرا کون ہے ثانی فرشاں تے، میری فطرت نوں للکار گیا۔ میرے ڈھول شرابی اکھ بھرکی، اسمان تے پئے کڑکار گیا۔ ترٹ ترٹ کے تارے ڈھہن لگے، بن حسن دا گرم بازار گیا۔ ماحول دے تیور ہور ہو گئے، بن موسم مست بہار گیا۔ اولی من تے پیر نہ لا سکیا کہ جھاگ سمندر پار گیا۔ اولی من تے پیر نہ لا سکیا کہ جھاگ سمندر پار گیا۔ بدلاں دی ہاشمی آڑ دے وچ پچھاں ڈٹھس کانی اکھ کر کے، مڑ پوچھ کے پگھر متھے توں شرما کے بکل مار گیا۔ توں کے پچھنا ہے پردیس توں؟ جی، خوبصورت فرمائش۔ توں کے پچھنا ایں پردیس جو ہا، کائی رات کڈائیں، کائی رات کڈائیں۔ توں کے پچھنا ایں پردیس جو ہا، کائی رات کڈائیں، کائی رات کڈائیں۔ بھانویں ساوݨ ہا پر بدلاں دی گھنگور کڈائیں، برسات کڈائیں۔ اتھے علم ہویا اے اوندی فطرت دا، اقرار کڈائیں، گل بات کڈائیں۔ ڈھٹھا ہاشمی سید دی چوکھٹ تے، کشکول کڈائیں، خیرات کڈائیں۔ آہدا ڈھہہ پیاں تاں مڑ لگا ونجیں، آہدا میں مڑ وی گیاں، وت وی ڈھہہ پیاں، آہدا نہیں۔ پئیاں پلکاں نال بہاریاں ڈتیاں، کئی مک گئے سال برات نہ ڈھئی۔ کئی دے لئے جندرے ہوٹھاں نوں، کجھ لکھنا ای قلم دوات نہ ڈھئی۔ جیڑھی نبھ گئی کہیں دیاں بازواں تے، او پرت کے ہاشمی رات نہ ڈھئی۔ ساری زندگی اکھ تربکدی رہی، اس بکھ وچ وت خیرات نہ ڈھئی۔ بس آخری بند۔ بچپن دا دوست ہے جی۔ او سکول وچ رل کے پڑھا۔ اساں بچپن دے حوالے نال دو شعر فرمائش کہ ہکے سجݨ دوات چوں کال دا لکھݨا، مڑ قلم دا پھسݨا یاد اے۔ ہکے سجݨ دوات چوں کال دا لکھݨا، مڑ قلم دا پھسݨا یاد اے۔ اونوں ٹیپ اے ٹوشہ وسر گیا اے، استاد نوں دسݨا یاد اے۔ استاد نوں دسݨا یاد اے۔ اور اسے ہکے سجݨ دوات چوں کال دا لکھݨا، مڑ قلم دا پھسݨا یاد اے۔ اونوں ٹیپ اے ٹوشہ وسر گیا اے، استاد نوں دسݨا یاد اے۔ میری شرم توں نیویں اکھ راݨی، پچھوں لک کے ہسݨا یاد اے۔ اسے فجر نوں ہاشمی لڑ پوݨا، اسے شام نوں رسݨا یاد اے۔ سائیں، انجے سنگت سکول تے ٹرݨ دا ویلا، اوہ سجݨ سکول تے ٹرݨ دا ویلا، بانہہ گل تے پاوݨی یاد اے۔ ساری رات کہاݨی تھکی ہوئی اکھ دی مینوں آݨ سݨاوݨی یاد اے۔ ہتھ تھر تھر ونجݨے کھرچ کے تیلی، اگ ڈبھڑ نوں لاوݨی یاد اے۔ مڑ تختی نال کھلار کے تختی میرا سجݨ سکاوݨی یاد اے۔ بس ہے۔ آخری دوہڑا جی۔ تینوں میں نہیں یاد تاں کجھ نہیں ہوندا، میں کیوں یاد تینوں پل پل رکھدا۔ اچھا۔ تینوں میں نہیں یاد تاں کجھ نہیں ہوندا، میں جو یاد تینوں پل پل رکھنا۔ اسے پاروں اپݨی تیری مقتل وچ میں حاضر نت اج کل رکھنا۔ تیرے ہاشمی کمبدیاں ہتھاں نوں ہتھاں کمبدیاں نال میں جھل رکھنا۔ میرے گل تے توں تلوار نہ رکھ، تیری میں تلوار تے گل رکھنا۔ بس آخر تے دوہڑا۔ اتھے ہاشمی پتݨ تے ٹنگے ہوئے کانے، میں سمجھی جھال پرانی۔ میرا حسن کے مݨ توں لہہ پوݨا، اللہ جاݨدا تارا پاݨی۔ مینوں بڈدیاں ویکھ کے پرلی مݨ تے، میرے سجݨ چا چادر تاݨی۔ اداں جاگیا ہا جداں پاس ہو گئی اوہدے ہیڈ توں لاش نماݨی۔ سارے دوستاں واسطے اک آخری میسج۔ بے دام غلام نوں نہ بھلیا ہے، جداں لوڑ ہنے دسیا ہے چا۔ بے دام غلام نوں نہ بھلیا ہے، جداں لوڑ ہنے دسیا ہے چا۔ کہیں سکے ہوئے پتر تے ناں لکھ کے کسے کاں دے ہتھ گھلیا ہے چا۔ وت ہاشمی ٹھر گئیاں اودراں نوں، انجے سیک جیہا دیویا ہے چا۔ چوکھی لگدی ہے دل اتوں آوݨ تے، اجے سوئی تے اکھ رکھیا ہے۔ بہت بہت۔